مگر اتھاں گیٹ دے تے انٹری میرے خیال ہے جلے تھیندی پئی ہوندی ہے تے سارے اپنے بچوں کو جلے سکول دے اندر پہنچا کے آنے ہیں تو ساری اپنی حالت ہوندی ہے کاکا پی ایم کھڑا ہوندے چاچا چوکیدار کھڑا ہوندے تو وہ سب تو پہلے دے دے کہ بوٹ تے پالش ہے ول دے دے کہ ان دی یونیفارم ٹھیک ہے ول دے دے ان دے گالے چ ٹائی شئی ہے ول دے دے کہ بیلٹ ٹھیک ہے ول دے دے کہ ان دا بیگ ٹھیک ہے ول دے دے کہ کتاباں ٹھیک ہے مگر بندہ اج بھی سکول کے باہر کھڑ کے جڑا جدید تعلیم ہے حکومت کے ملاحظہ کرے چا جلے بچہ گھر وچ گڈی تے باندھے وین تے باندھے موٹر سائیکل تے باندھے رکشے تے باندھے جے کو بئی زبانے چاہتے ہیں پک اینڈ ڈراپ کریں دے چاون والا ہی رکشا ہوندے پہنچاون والا ہی رکشا ہوندے مگر اج سارے بچے پلے پریپ نرسری یا کلاس یا کتاباں دا وزن اتنا ہے کہ اج سارا بچہ بیگ نہیں چاہ سکدا اج سارا بچہ کتاباں نہیں چاہ سکدا اوندا بستہ چیندا ہی رکشا ہے پچیندا ہی رکشا ہے اور جلے سب کراسیں کریں دے پہ ہنے رکشے دے تے کتاباں باہروں لگیاں وندیاں ہوندیاں چھت تے پیاں ہوندیاں اج اگر سکول دیکھنا چاہتے ہیں وہی تا علم ہے مگر اے تا تدی پرانی دے تے باہمن والے مدرسے والے طالب علم ہیں اے تا علم ہے مگر او علم جلے ودا ہوندے تے میرے خیال دے لٹکا ودا ہوندے اگر کدا مدرسے دے طالب علم کو دیکھو اپنی کتاباں لٹکا تے کہیں نہیں ودا ہوندا اپنے ہم اللہ تے ودا سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری آج نعرہ ختم نبوت ماشاءاللہ نعرے والا ٹائم بھی سونا ہے نعرے ہونے بھی چاہیے میں خود بھی نعرے والا قائل ہاں ناری دا میں ہی قائل کہنی پر نعرے والا قائل اگر تواڈے سارے کوئی رلوڑ بیٹھے ہو کوئی چھٹی ہے اگر کہیں دی مجبوری ہے اون دی چھٹی ہے اگر کہیں گودے دا حیا کرتے بیٹھے اون دی چھٹی ہے کہ اگر آیا ہی بیٹھے مدرسے واسطے اور مدرسے دے علم دے نور دی خیرات گنن آیا بیٹھے الواج تا نہ کر با دل دے اندر کچھ رکھتے تا باوے نہ کو اندر کو تا صاف ہی کرے جا آج بھی اگر اے سارے علماء اگر اینا چیزاں دی سب تو پہلے پرورش کرے نا وہ محض ہی شہدی کرے دے مگر میں جڑی گال آپ دی خدمت عرض کرنا چاہنا مگر جس وقت کوئی بندہ سکول دے اندر پڑھ دے نا وہ بھی ایک علم ہے اور جڑے ویلے ای مدرسے دے اندر آندے وے تا اتھاں بھی علم ہے مگر اتھا جڑا تو کوئی نا او جڑی میرے خیال دے پہلی کلاس ہوندی ہے نا اوندا استاد بھی ہوندے جڑی دوجی ہوندی ہے تیجی ہوندی ہے چوتھی پنجویں چھویں ستویں اٹھویں نویں مختلف استاد اپنے پیریڈ کو تبدیل کرے دے اور جڑے پیریڈ بدل دے نا انہاں گھنٹی وجدی ہے تے جڑے گھنٹی وجدی ہے جڑے بال شودے کو جماندرو گھٹی تے نال گھنٹی لا دیتی ونجے تے دساؤ تے سیں بال دی حالت کیا ہو سی تے خدا دی قسم جڑے مدرسے سارے پیریڈ بدل دے نا اوے قصیدہ بردہ شریف پڑھ ہن دیکھ گنو جڑے بال دی تبدیلی وقت دی آ ونجے تو گھنٹی نال اشارہ کیتا ویندے مگر جڑے مدرسے تو کو پیریڈ تبدیل کرن دی واری آسی تو اتھا یا درود و سلام پیا پڑھیندا سی یا قصیدہ بردہ شریف پیا پڑھیندا ہو سی ہر بچے کو پتہ لگ وے سی میرے خیال دے فلاں کلاس تا نا پیریڈ بدل چکے چلو ایک گال اور دوجی گال میں تو کو تدقیق سنیندا پیا اور تھوڑا جہا فرق کرتے سنیندا پیا کہ اتھو کیا مل دیتے اتھو کیا مل دے سارے لگدا اڑا ہی گئے مگر اے دیکھو چا بھئی اتھو ملدا کیا ہے آپ نے فرمایا آؤ تریجی گال دے سما کیا آپ نے فرمایا جڑے چوتھی پنجویں چھویں ستویں اٹھویں دا استاد پیریڈ بدلیں دے نا کلاس ہکی جاتے بیٹھی راندی ہے استاد چوتھی چی آپ ویندے پنجویں چی آپ ویندے چھویں چی آپ ویندے ستویں چی آپ ویندے اٹھویں چی آپ ویندے نویں داویں کلاس چی آپ ویندے استاد ٹور ٹور تے ویندے علم پڑھاون واسطے شاگرد ہکی جاتے بیٹھے راندے ہن ہی تڈی دالی جادو تے آ ونجو ایڈے استاد ہکی جاتے بیٹھے راندے ایڈے استاد ہکی جاتے بیٹھے راندے مگر طالب علم اپنی جگہ کو چھوڑ کے استاد کو لوٹ ٹورن واسطے آندے بحث وجہ ایک کچھ ہے جلے تواڈے استاد سکول والے مل دین تو ویلے تساں استاداں کو کانڈ کرتے ہی بھاج ویندے وے بعض دفعہ چوکاں ڈیٹے سے استاد انہاں دی مالش نہیں دی کڑی ہوندی بعض دفعہ استاداں کو ڈیٹے سے انہاں دی کھل لاندی کڑی ہوندی بعض دفعہ استاداں کو ڈیٹے سے دھم پٹیندی کڑی ہوندی ساری کلاس دے طالب علم استاد کو چھلی کھڑے ہوندے خیر تا ہے آدم تا کو پتہ کہے نہیں کلاس کھڑتے سکو ڈنڈے مارے باہر نکلن دی دیر ہے جے کو الف نہ کروں سا کوئی میں نہ کہے کدا مدرسے والے استاداں دے نہیں لنگا پائے جڈن استاد دا پیا استاد انہاں دا پیر دا نشان ساکو سامنے آ ونجے ول سارے جسم جتنی سکت تے طاقت
کہیں اس اپنی جات تے بیٹھے رہوں جب تک استاد بیٹھے رہندے نہ سنبھل کھڑے رہنے ہیں تاکہ بندے کو پتہ چل بنے اساں علم غیراں دا نہیں کیتا اساں علم کیتے تا محمد دے نور سبحان اللہ سبحان اللہ پر اے علم جڈن بھی گھننا پوسی اون تھا تو کو علم جڑا ہے نا او تو کو تکبر ہی سکھے سی او تو کو غرور ہی سکھے سی او تو کو وڈائی سکھے سی او تو کو بے حیائی بھی سکھے سی حتیٰ کہ او تو کو بے پردگی بھی سکھے سی کنا ہی علم کو پڑھن واسطے آ ونجو یہ تو کو عاجزی سکھے سی